کوئی بندہ حسین علیہ السلام نال محبت کرنا چاہتا ہے اور دعوے دار محبت حسین دا، من احب الحسن والحسین فقد احبنی، میرے نبی نے جڑا فرمایا جس حسن نال محبت کیتی، جس حسین نال محبت کیتی، اس مجھ محمد نال محبت کیتی۔ سبحان اللہ۔ اگر کوئی اس محبت دا دعوے دار بننا چاہتا ہے، ایک التجا کراں گا، ایک وظیفہ دیاں گا، ایک عمل دساں گا، اپنا لو، حسین تواڈے تے راضی ہو جان گے اس دنیا چ وی تے انشاءاللہ آخرت دے دیہاڑے وی۔ ایک عمل، لمما چوڑا کچھ نہیں آکھنا، کردار حسین اپنا لو، فکر حسین اپنا لو، جو کردار میرے حسین دا وہ ہر حسینی دے اندر نظر ہونا چاہیے۔ تے جے زبان نہ لاندا رہے میں حسینی میں حسینی، کردار یزیدی ہوئے تے پھر پتہ لگا امام حسین نال محبت کوئی نہیں بلکہ الٹا دا لائی رکھے اس۔ اگر کردار یزید والا ہوئے، اگر جدو بولے جھوٹ بولے، اگر کوئی شخص امام حسین دا نام لے کے کردار یزید اپنا لے تو پھر وہ یار کیندا ہے، حسین دا یا یزید دا؟